زور لا کے نہ سناؤ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ السلام علیکم حضرت محترم، اج دی سونی محفل ایک سیاسی پروگرام نہیں، تنقیدی اور تردیدی پروگرام نہیں، خالصتاً مذہبی، اصلاحی، عظمت حسین، شان حسین، مقام حسین، رفعت حسین، امتحان حسین اور نواس رسول جگر گوشہ بطول سید الشہداء سیدنا امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اور عبد رفقا جنہوں نے اسلام واسطے عظیم قربانی دیتی، انہوں دی اس یاد دی اندر اج دی محفل انعقاد پذیر ہے، جن دے وچ تساں سب حضرات اور ناچیز حاضر ہے۔ اللہ پاک سارے دی حاضری قبول فرمائے۔ جتنے میرے ملت دے بزرگ، نوجوان، بزرگ، بچے دور تو نزدیک تو ان دی بیس کم کرو کہ بلا تھوڑی بیس ان دی کم کرو، بریک ٹون باقی جی میں نات چلتا پہ اونجے چلاؤ۔ حضرت محترم، دور تو نزدیک تو اللہ دی رضا سنے، نبی دی محبت، امام علی مقام دا پیار دل وچ لے کے کافی دیر تو تشریف فرما ہو۔ اللہ پاک تمام کو قدم قدم تے کروڑا نیکی عطا فرمائے۔ میں صرف 15 منٹ لیٹ تھی گیا، تم پتہ سفر ہے اور رستے وچ رکاوٹ، بہرحال اللہ سنے کرم کیتا، حاضری ہو گئی ہے، تو زیارتاں ہو گیا۔ ہن اگر راضی بیٹھے ہو تو ایک سبحان اللہ کھوں اونچی آواز نال ماشاءاللہ۔ جڑا بندہ گھروں نیت کر کے آیا ہے کہ میں وننے تے کچھ حاصل کر کے جاونا ہے، ذرا او بولے سبحان اللہ، واللہ کو سبحان اللہ۔ بیس کم کر کے تے بریک آواز تھوڑی کر کے، زیادہ بندی نہ کرو، آواز ایکو کھولو، ڈیلے کھولو، آواز باقی ہر شے کھولو، بریک ٹون ہے ماشاءاللہ۔ ایک دفعہ واللہ کو سبحان اللہ۔ سبحان اللہ دا معنی ہے اللہ پاک۔ علماء فرمیدن جڑا بندہ آکھے نا سبحان اللہ، میرا رب خوش تھیندے۔ اللہ فرمیدے فرشتیو جی مولا سنے وے کیا بیٹھے آدن، اللہ جی میں تو بے عیب ہیں، جی میں پاک ہیں، تیرے بندے تے کوہیں پاک سڑیں دے بیٹھن۔ اللہ فرمیدے میرے فرشتیو گواہ تھی ونجو، جی میں اے پاک محفل چ بے کے ہمیں کو پاک سڑیں دے بیٹھن، میں انہاں ساریاں نو گناہاں تو پاک فرما چھوڑے آئے۔ صدقہ حسین دا اللہ ساریاں دی غلطیاں کو دویاں معاف فرماوے۔ اللہ پاک مالک کائنات محبت اہل بیت عطا فرماوے۔ اور جنہ دوستوں نے اس پاک محفل دا انتظام و اہتمام کیتے، تمام اہل علاقہ، تمام نوجوان، تمام بزرگ، میں تمام دوستان دے نام نہیں جاندا، انتظامیہ دے جتنے بھی اراکین ناراض نہ تھی سن، محسوس نہ کرے سن، پہلی دفعہ میری حاضری ان جگہ تے، اس واسطے جنہوں نے بھی دامے دیر میں قدمے سخنے سونی محفل حصہ ملایا، تعاون کیتا، شرکت کیتی، میرا رب دلان دے راز جان دے، اللہ انہوں نے اس محبت اور خلوص نو قبول فرما کے دارین دیاں سعادتہ نصیب فرمائے، اللہ انہوں نے رزق حلال وچ برکت عطا فرمائے، صدقہ امام علی مقام دا اللہ انہوں نے عزت آبرو مال جان عزت دی حفاظت فرماوے۔ اور جنہوں دے رابطے دے نال اج دی سونی محفل وچ حاضری دا موقع نصیب ہویا، میرے برادر محترم جناب بھائی محمد حبیب احمد باروی صاحب، انہوں حکم فرمایا مسلسل رابطے چ رہن، میں بڑا شکر گزار ہاں جو انہوں نے موقع عطا فرمایا۔ اس سونی محفل دے اندر میں نا چیز کو حاضری دا شرف بخشے نے، اللہ پاک میری توری حاضری قبول فرمائے۔ یقیناً آپ حضرات کافی دیر تو بیٹھے ہو اور تمہیں پتہ ہے وقت مصروفیات ہوں دن، اور میں ایک جگہ تو حاضری دے کے تواری خدمت ہے اتو انشاءاللہ اللہ سونے کرم کی دعوت میں اگاں وننے شور کوٹ دی لاکے تو انشاءاللہ جتنی دیر، کیونکہ شہادت نمی نہیں شہادت ہوا، لیکن ہے کہ ذوق انداز اپنا تساں صرف اے بندہ نیت بنا کے آندے بھی تھوڑی دیر واسطے انہاں اکھاں دا غسل تھی پوے۔ علماء فرمیندن غم حسین دے جیڑا ہنج آنسوں نکل پوے وہ بندے دے گناہ مٹا دیں دے، جہنم دی بھان ہوئی بجھا چھوڑیں دے۔ اس واسطے میں کوشش کرے ساں تواڈے ذوق دے مطابق اللہ پاک میں نو صحیح معنی پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ تواڈے ذوق نو سلامت فرمائے۔ ایک دفعہ واللہ کو سبحان اللہ، میں اپنی حاضری شروع کراں۔ ان دی ڈیلے کھولو، ایک جتنا میٹھا تھی سکتے میں، کیونکہ ایسا تھکے وجہ تساں تواڈی محبت نال چلنے، مہربانی اللہ تعالی کو سلامت رکھے۔ صرف تھوڑی دیر واسطے اللہ پاک تک جزا عطا فرماوے۔ ایک دفعہ درود پڑھو سارے حضرات۔ الحمدللہ الحمدللہ رب العالمین
والعاقبة للمتقين والصلاة والسلام على جد الحسن والحسين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے سب حضرات پڑھو صلاۃ و سلام علیک یا رسول اللہ، الصلاۃ و سلام علیک یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. پڑھو سارے صلو علیہ وآلہ. حسین جاتے نہ کربلا، انہوں گھاٹ کوئی بٹن نہ کرائے، اتے جتنا ود سکے ودھائے. مہربانی اسی تاری میں تو ممنون ہوں. حسین جاتے نہ کربلا تو ہم پہ حق یوں عیاں نہ ہوتا، نہ ہوتی منبر کی زیب و زینت، یہ وائر کا یوں بیان نہ ہوتا، نہ ہوتا ہاتھوں کے مومنوں میں یہ سنت مصطفیٰ کا دامن، نہ یوں شریعت کے ڈنک بجتے گر حسین اس کا پاسبان نہ ہوتا. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. پڑھو سارے صلو علیہ وآلہ. تے اوندے ملان دے ڈھیر بہانے. اگر جاگ دے بیٹھے ہو تو میں ایک جملہ نسخہ دساں چاہ جو رب کی میں مل دے. نوجوانو ایک دفعہ آکو حق چاہ کے سبحان اللہ. حسین دے ناتے حق چاہ کے بولو سبحان اللہ. بڑی مہربانی، میں بڑا راضی ہوں عظیم اجتماع. میں بڑا خوش تھی گیا، میری تھکاوٹ دور ہو گئی ہے اور انشاءاللہ میں تاری تھکاوٹ دور کرنی ہے. اللہ دا محبوب راضی ہو سی. ذرا آگ سبحان اللہ جملے تے وزن کریں، جملے دا وزن کریں، انصاف کریں. والا سبحان اللہ. اودے ملان دے ڈھیر بہانے ہیں تے او کہیں انداز مل سکتا ہے. ہاں جھٹھائے پوے او مل پوندا ہے، او راز و نیاز مل سکتا ہے. او مل دائی وچ میدانہ دے تے او آمیر ناز مل سکتا ہے. سجدے وچ پاک حسین دا سائے او پاک نماز چ مل سکتا ہے. سارے نہ بولو جڑے نماز پڑھ دے ہو تو بولو چاک سبحان اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. پڑھو سارے صلو علیہ وآلہ. اے کربل دا سلطان حسین،
اے کربل دا سلطان حسین دین نو بخشی شان حسین اے کربل دا بولو اے کربل دا سلطان حسین کربل دا سلطان حسین دین نو بخشی شان حسین اے کربل دا کیوں ہر شان دی زین حسین جو ہے ہر شان دی زین حسین جو ہے ہر شان دی زین پڑھے لکھے دوست موجود ہیں زین دا معنی ہے زینت زیور خوبصورتی حسن سن ہون جملہ ہر شان دی زین حسین ہر شان حسین کو صد مارے ایمان دا بیڑا ڈوبن لگا ایمان حسین کو صد مارے ہر مسجد عامر رو پئیے تے آزان حسین کو صد مارے جدا ظلم یزید دا ودھن لگا قرآن حسین کو صد مارے اے کربل مہربانی اللہ تعالی ذوق و سلامت فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت اے کربل دا سلطان حسین دین نو بخشی شان حسین ہوئے ول ول کاری جاگ دے بیٹھے ہو تو جملہ سونا اوے ول ول کاری اوے دے دے رہے گئے اوے ول ول کاری دے دے رہے گئے دے دے رہے گئے جہاں پڑھیا قرآن حسین جہاں پڑھیا قرآن حسین دین نو بخشی شان حسین ہاتھ جا کے پڑھو جنگا ایمان ہے کربل دا سلطان حسین دین نو بخشی شان حسین ازل تو لے کے ابد دن تائیں خدا دے بندیاں دی لین ہک ازل تو لے کے ابد دن تائیں خدا دے بندیاں دی لین ہک سکون ہک رنج و راحت چین ہک علی دے اسم گرامی اندر جغور ہووے تا عین ہک خدا دی ساری خدای دے اندر یزید ٹھیرن حسین ہک سبحان اللہ حمد و صلاة دے بعد میرے نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت و علماء اہل سنت برادران اسلام عوام اہل سنت اللہ رب العزت مالک کائنات دا احسان عظیم کہ سونے رب نے سانو سونا عقیدہ عطا فرمایا میرے قبلہ بھائی صاحب اور نے جڑا حکم فرمائے انشاءاللہ میں پڑھ ساں تے صدقہ حسین دا حسنین دینا نے کرم کیتا تا میں پڑھ ساں تے انشاءاللہ یادگار پڑھ ساں تاری محبت نال پڑھ ساں انشاءاللہ جڑے مقصد واسطے آئے بیٹھے ہو انشاءاللہ تارا مقصد پورا ہوئے سی اللہ پاک تانوں جزا عطا فرمائے لیکن 5 یا 10 منٹ یہ ذرا میں کو دے چاہ محسوس نہ کرے سو انتظامیہ بھی سارے دوست احباب توجہ فرماؤ میں دا آیا جو ہے نا میں خالی نہ من کوئی موتی لے کے جا زیادہ دیر نہیں صرف 5 تو 10 منٹ دے درمیان اللہ نے سانو سونا عقیدہ عطا فرمائے بولو اللہ نے میری عادت نہیں ہیٹ تنقید کرنا کسے دے سانو کسے نال کوئی جھیڑا نہیں جھگڑا نہیں کوئی کسی مسلک تے اپنی جگہ تے قائم دائم رہے میں اپنے دوستاں اہل سنت و جماعت دے نوجوانہ بزرگاں نال گل کرنی ہے جیڑا ساڈی محفل وچ آگے کئی مسلک نال ہی تعلق رکھ دے میرا ایمان ہے جیڑے ویلے سادے کول آگے او ہن بھاویں جیڑا ہے او پرایا نہیں او ساڈا اپنا ہے ساری کسی دی دل آزاری کرنا مقصد نہیں سارے منن والے اسیں الحمدللہ منن والے اہل بیت دے تے اللہ پاک مالک کائنات صحیح معنی منن دی توفیق عطا فرمائے اور بولو اللہ نے سانو سونا عقیدہ عطا فرمائے علماء موجود ہیں میرے
سٹیج تے ماشاءاللہ میرے مہربان میں نام نہیں جانتا میری سرپرستی فرما رہے ہیں اللہ پاک انہاں دا سایہ قائم دائم فرمائے حضرات محترم میرے نبی فرمایا صحابہ جی سونیا میرے نبی فرمایا میں دنیا جو دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں سونیا کیڑیاں کیڑیاں میرے آقا نے فرمایا ایک اللہ دا قرآن ایک اپنی اہل بیت ایک اللہ دا قرآن قبلہ توجہ بھائی جان ایک اللہ دا قرآن ایک اپنی اہل بیت سونیا رزلٹ نتیجہ کیا ہو سی فرمایا اللہ دے قرآن نال میری آل دے نال سچی محبت رکھ سو انہاں نال پیار کرے سو انہاں نال محبت رکھ سو نہ دنیا چ گمراہ ہو سو نہ آخرت چ گمراہ ہو سو میں آکھنا چاہنا بریڑی دے غیرت مند مسلمانوں نبی دے دیوانے ہو علاقے والوں نوجوانوں بزرگوں ذرا غور کرو خاص کر میں نوجوانوں نو دعوت دینا چاہنا فل توجہ کر دعوت فکر اس پوری ورلڈ دے اندر پوری دنیا دے اندر کم و پیش 58 یا 68 ملک 58 یا 68 کنٹریز جنہاں دا دعوی اساں مسلمان ہیں ان سارے ممالک جتنے عقائد ہیں جتنے مسالک ہیں ان سارے دی ریسرچ کر ان سارے دا وزٹ کر پڑھے لکھے دوستاں نو دعوت اے سارا ان دا وزٹ ریسرچ کر چھان بین کر حضرات محترم میرے نبی دا فرمان اللہ دا قرآن میری آل کئی لوگ وہ ہیں 1400 سال دا عرصہ گزر چکے اجا تک پوری طرح انہاں دا قرآن تے یقین کامل نہیں ہویا کئی او لوگ ہیں 1400 سال دا عرصہ گزر چکے پوری طرح انہاں دے دل وچ اہل بیت دی محبت جاں گزین نہیں ہوئی حضرات محترم توجہ میرا اگاں گہرائی چ نہیں یہ نقطہ اگاں چل میں کہ پوری دنیا پھر کے آ کوئی پورے قرآن والا نہ مل سی نہ پورے اہل بیت دی محبت والا مل سی ہاں اگر اس دنیا دے اندر یہ دو چیزاں کٹھے لبنا چاہنے تو حضرات محترم مسئلہ کے اہل سنت و جماعت لبیک یا رسول اللہ آکھن والیاں دے اس پلیٹ فارم تے آمنا پوسی جنہاں چ زید کوئی نہیں اے اللہ دے قرآن نو بھی منے دن نبی دی آل نو بھی منے دن جنہوں سمجھ آئے اوچی بولو نہ جن دی کوئی مجبوری ہے او کو چھوڑو جڑا فٹ بیٹھے اوچی بولے جنہوں سمجھ آئے اوچی بول نالی حدیث ٹچ کراں میرے نبی فرمائے لکل شئین اساس فرمائے ہر شے دی بنیاد ہے ہر شے دا آئرہ ہے ہر شے دی بیس ہے لکل شئین اساسن و اساس الاسلام ٹائم نہیں نہ زیادہ گہرائی اتنی میں دا صرف یوں چیدہ موتی تو سمجھیں بیٹھا میں والا گا پڑھ ساں انشاءاللہ تیرے ذوق دے مطابق پڑھ ساں عاشقانہ گالو سی حضرات محترم میرے نبی فرمائے لکل شئین اساسن ہر شے دی بنیاد ہے و اساس الاسلام اسلام دی بنیاد کیا ہے کرسی ہے ان دی بنیاد ہے اے سپیکر ان دی بنیاد ہے اے کیمرہ ان دی بنیاد ہے اے درخت ان دی بنیاد ہے جاگ دے بیٹھے ہو اے انسان ہے ان دی بنیاد ہے ان دی بنیاد کیا ہے والموقع بنے دسے سا برحال اتنا یاد رکھ ہر شے دی بیس ہر شے دی بنیاد سمجھ آ رہی ہے ہر شے دی بنیاد ہر شے دی بیس اسلام دی بنیاد کیا ہے اساس الاسلام اسلام دی بیس کیا ہے اسلام دی اصل کیا ہے اسلام دا آئرہ کیا ہے حضرت محترم میرے نبی نے فرمایا اسلام دی بنیاد دو چیزاں سونیاں کیڑیاں فرمایا حب اصحابی و حب اہل بیتی میرے صحابہ دی محبت میری آل دی محبت انہوں فرمایا قرآن چھوڑی وینا قرآن دی محبت آل دی محبت بل فرمایا صحابہ دی محبت اہل بیت دی محبت فیصلہ تو آپ کریں دا اے دو چیزاں کٹھے کتھوں مل سن اے کیڑی جگہ تو مل سن تا وقت آکھاں اے دو چیزاں مل سن تا نبی دی محبت نبی دے صحابہ دی محبت نبی دی آل دی محبت اے لب سن تا یا رسول اللہ آکھن والے سنیاں کولو مل سن 2 منٹ بے ہن تو رکھو 2 منٹ ہن بے بندہ کلمہ پڑھے قبلہ اسلام میں داخل تھی دے کلمہ پڑھ کے اسلام میں برکت واسطے کلمہ بھائیں تو مسلمان برکت واسطے کلمہ ایک دفعہ پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ کے بندہ مسلمان تھی دے اسلام میں داخل تھی دے توجہ اسلام دی بیس میں دست دیتے دو چیزاں صحابہ اور اہل بیت اسلام دی بنیاد دو چیزاں یہ سمجھ آ گئی ان دی گہرائی نہیں صرف میں موتی بھی توجہ اے آخر تک دیوار تک میرے دوست میرے مہربان بیٹھیں اسلام دی بنیاد دو چیزاں اسلام میں داخل تھی گیا علماء فرمائیں میرے آقا فرمائے اسلام میں داخل تھی تو بعد وقت علم حاصل کرنا پڑسی کیونکہ فرمایا ہر مسلمان مرد عورت واسطے علم حاصل کرنا فرض ہے علم حاصل کرو ماں دی گو تو لے کے قبر دی دیوار تک علم حاصل کرو بھامے تو کو چین کیوں نہ بننا پوے برحال یہ میرا موضوع نہیں تا اسلام دو بعد دوجی پوڑی دوجا سیٹ اپ علم کیا ہے اللہ سارے نو علم دی دولت عطا فرمائے اج دے اس مبارک دن دے صدقے توجہ
علم علم کیویں مکمل تھی خالی داڑھی ودھاون نال نہیں پگڑیاں بدھن نال نہیں شیخ الحدیث بنن نال نہیں حافظ قاری بنن نال نہیں آہن سن ایسا سن دے ہیں پڑھ دے راسوں منے دے راسوں کہ میرے نبی فرمائے آنا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہر علی دا دروازہ ہے جڑا منے دے ایک چاہ کے سبحان اللہ آکھے اے ایمان ہے نا سارا انشاءاللہ منے دے راسوں لیکن اگر تھوڑا موڈ ہووے تا میں تھوڑا جا ایک بیک کر کے پکا مکمل پڑھنا چاہتا مولانا احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے سالا ایمان توجہ لیکن علم کلہ ہی تھی مکمل نہیں تھی دروازے نال خالی شہر ہوئے تو دروازہ ہوئے توجہ فرما آپ نے تشریح کی تھی اور تارے دل دوتے میں یہ جملہ لیونا چاہنا اللہ کرے تو سا گھن کے ونجو تے میرا دعویٰ ہے کہ گدا کو تارے ایمان تے ڈاکہ نہ مار سکسی میرے نبی فرمائے انا مدینۃ العلم ما علم دا شہرہ ابو بکر اساسہا ابو بکر دی بنیاد ہے انا مدینۃ العلم ما علم دا شہرہ عمر جدالہا عمر دیوارہ ہے انا مدینۃ العلم ما علم دا شہرہ عثمان سقفہا عثمان دی چھت ہے انا مدینۃ العلم ما علی بابہا ما علم دا شہرہ علی دا دروازہ ہے اسلام میں داخل تھی مسلمان تھی سے انہیں چار نال محبت رکھے سے مل سچا ایماندار بن سے تو اللہ نے ساکو سونا عقیدہ تا فرمائے آج اس عقیدہ دی کڑی کہ اساں جلال صحابہ دے یوم آمین اساں منے دے یوم آمین اساں منے دے عظیم اجتماع عاشقان مصطفیٰ عاشقان رسول دا ٹھاٹھا مرندہ سمندر بھریڑی دی سرزمین تے اس بات دی گارنٹی ہے کہ سارے نبی دے غلام اے مسلمان بیٹھن جنہ تے زید کوئی نہیں اے نبی دے غلام ہیں نبی دے صحابہ دے غلام ہیں نبی دی آل دے غلام ہیں ہون میری گال موک گئی آنکھوں تا میں تھیں باس کرنا چاہ اگر آنکھوں تا ہون میں اگاں پڑھا بڑی مہربانی ذرا ایک دفعہ آنکھوں سبحان اللہ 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 امام الانبیاء دی ذات غلامو اللہ رب العالمین مالک کائنات بنیاد قرآن کریم دے اندر اعلان فرمائے میری ملت دے نوجوانو میرے بزرگو علاقے دے غیرت مند مسلمانو میں جڑے جملے پڑھے نہیں انہاں کو بھولنا جامی او بھی ذہن چ رکھ بائی ہن میں تیرے ذوق دے مطابق پیا پڑھدائی ہن بات عاشقانہ توجہ فرما اللہ رب العالمین بنیاد قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ پاک فرمائے جبریل جی میرا بے نیاز اعلان کر یا اللہ کیڑا اعلان کر رہا فرمایا ایو اعلان کر جڑی میں آیت پڑھیے انہا مختصر ٹرانسلیشن سے بات اگاں چل سی ول میں چاہنا جو تیرے اکھی دا وضو ہو جاوے غسل ہو جاوے عبادت قبول ہو جاوے انتظامیہ ایڈا انتظام کریں دیئے ہر سال اللہ انہا دی محنتی قبول چا فرماوے مسلمانوں گل بن جاوے مالک کائنات فرمائے جبریل اعلان کر یا اللہ کیڑا اعلان کر رہا فرمایا ایو اعلان کر اشترا بے شک میں اللہ تجارت کرنا چاہنا میں خرید و فروخت کرنا چاہنا میں وپار کرنا چاہنا میرا بے نیاز اعلان تا کر دیواں یا اللہ تو کہندے نال تجارت کرے سے کہندے نال وپار کرے سے میری ملت دے نوجوانوں میرے بھائیوں میرے بزرگوں توجہ فرماؤ رب العالمین مالک کائنات فرمائے جبریل اعلان کر یا اللہ یہودی موجود ہو سے عیسائی موجود ہو سے یہ ہندو موجود ہو سے یا اللہ سکھ بھی بنوے سے کئی منافق پیدا تھی سنیا یا اللہ میں کینو اعلان کر رہا تینکیں دے نال تجارت کرنی ہے تینکیں دے نال وپار کرنا ہے مسلمانوں میرے بے نیاز فرمایا ہے جبریل یہودیاں کو اعلان نہ کریں اج جناب والا عیسائیاں نو اعلان نہ کریں میرا اللہ میں کینو اعلان کر رہا فرمایا اعلان کر من المؤمنین
سارے نہ بولو جنہوں نے قرآن چنگا لگے ذرا ہاتھ چاہ کے آگ سبحان اللہ. بڑی مہربانی میرے آقا دے غلاموں نوجوانوں. اللہ فرمے دے جبریل میں مومنہ دے نال تجارت کرنی ہے, میں مومنہ دے نال وپار کرنا ہے. میرا اللہ اعلان کر دیواں پر کیڑی جنس دا وپار کرے سے یا اللہ کیڑی جنس دی تجارت ہو سی, کیا گھن سے تے کیا دے سے. رب العالمین مالک کائنات فرمایا ہے جبریل اعلان کر دے مومنہ کو بل موقع بنیا دسے سا مومن ہوندا کون ہے, مومن بندا کیویں ہے. برحال اتنا یاد رکھ میرے بے نیاز فرمایا ہے مومنہ کو اعلان کر. اللہ کیا گھن سے فرمایا انفسہم و اموالہم, فرمایا میں انہاں کولو انہاں دیاں جانا گھن سا. اے میرے نا تے جانا قربان کرے سنیا, میرے نا تے سر نظرانے دے سن, میرے نا تے گردن قربان کرے سن, سر کٹوے سن گردن کٹوے سن. میرا اللہ بیا کیا گھن سے فرمایا و اموالہم والینا کولو انہاں دے مال گھن سا. یا اللہ جانی بڑی پیاری ہوں دیئے, مالی بڑا پیارا ہوندا ہے. میرا اللہ جڑا جانی دے سن جڑا مالی دے سن, تیرے نا تے مالی لٹوا چھڑے سن, جانا بھی قربان کرے سن. میرا اللہ تو انعام کیا دے سے, تو پرافٹ کیا دے سے, تو منافع کیا دے سے. اللہ فرمائے جبریل کر دے اعلان جڑا میرے نا تے گردن کٹوے سی, میرے نا تے سر نظرانے دے سی, میرے نا تے مال لٹوے سی. فرمایا پیاریاں چیزاں دیونا انہاں دا کام ہے, بیان لہم الجنہ جنہ دا مالک بنا دیونا میں رب العالمین دا کام ہے. میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں رب العالمین دا جڑا اعلان تھیا ول کہیں کیویں تجارت کیتی ہے الہ آباد. برحال ہر کہیں اپنے اپنے مقام تے کیتی ہے, اپنی اپنی حیثیت دے مطابق کیتی ہے. میرے علماء فرمیندن کربلا دے ٹبے تے میرے حسین 72 دی قربانی دے کے میرے رب نال تجارت کیتی ہے. ہن بولے نہ بولے تیری اپنی مرضی ہے. میں اگلی گل کرنا چاہنا میرے حسین تجارت کیتی کیوں ہے. میرے بھائیوں میرے بزرگوں غور فرماؤ, علماء فرمیندن گل سن. اللہ رب العالمین نال وعدہ میرے حسین دا کڈن وعدہ تھیا. مسلمانوں اشاق فرمیندنی جنا رب العالمین دا سونا نبی اپنے 13 سال دے پتر کو مقام مینا تے لٹائی کھڑا, ہاتھ وچ چھری چائی کھڑا. اللہ دا قرآن فرمیندے فلما اسلم وتلہ للجبین. اللہ دا قرآن فرمین دے متھے دے بھار ابراہیم پتر کو لٹائے. میں قصہ ابراہیم دا نیمی پیا پڑھدا متاں سمجھیں, میں تینوں لکھاں جو تولن والا موتی پیا دے نہیں. غور فرما میرے بھائیو رب العالمین دا نبی مینا تے پتر کو لٹائے سی. 13 سال دا پتر 93 سال دا باپ ہے. ہن ذرا منظر ذہن چ گھنا میں ہوں باپ دے حوصلے تو بھی قربان جاواں پر گردن دے اڈو چھری رکھیے. میرے بے نیاز فرمائے جنت یہوراں دروازے کھولو, آسماناں دے دروازے کھولو. مسلمانوں جنا دروازے کھول گئے میرے بے نیاز فرمائے دیکھو میرے خلیل کو. ایڈو خلیل گردن دے چھری رکھیے قبلہ وال ایڈو ڈٹھے سی آسمان وال. میرے بے نیاز فرمائے میرا خلیل جی میرا بے نیاز. اللہ فرمائے کیوں دیکھدا بیٹھے آسمان وال. آدھے اللہ ترے گلاں کرنی ہیں. اللہ فرمائے بولو میرا نبی میرا خلیل میرا یار. یا اللہ جی میں تیرے نام تے پتر پیا دینا, جی میں تیرے نام تے پتر قربان پیا کرنا. یا اللہ ایویں اج تک کہیں بندے تیرے نام تے پتر قربان نہیں کیتا. اللہ فرمائے ہاں میرا خلیل اج تک کہیں میرے نام تے قربان نہیں کیتا. اللہ پاک دے پاک پیغمبر وال ڈٹھے پتر دے چہرے کو اولاد والے بیٹھے ہو ذرا غور کرو. نبی وال ڈٹھے پتر دے چہرے کو وال دوجی باری ڈٹھے سی آسمان وال. اللہ فرمائے میرا خلیل جی میرا بے نیاز وال کیوں ڈٹھی. آدھے اللہ جی میں پیا قربانی دینا ایویں اج تک کہیں تیرے نام تے قربانی نہیں کیتی. اللہ فرمائے ہاں میرا خلیل خود کہیں اج تک نہیں
کی تھی مک گئی گال فقیر دی میرے بھائیو میرے بزرگو اللہ تو دے آنسو قبول فرمائے جملہ سونا اللہ دے نبی وال ڈٹھے پوتر دا چہرہ وال تریجی واری ڈٹھے آسمان وال اللہ فرمائے میرا خلیل جی میرا بے نیادا وال کیوں دہدا بیٹھے ہن میرا وجدان پیا دے فتوہ نہ لواہے میرا وجدان یو پیا دے اللہ دے پاک پیغمبر جدا ڈٹھا ہو سی تریجی وار میرے بے نیاد فرمایا ہو سی اے میرا خلیل اگر پتر دی محبت غالب آ گئی من گھر گھن من میں ول بھی را دیا تے بلہ دے نبی آکھیا ہو سی مولا اے بات نہیں اے تا ایک ڈتی ہزارہ دے میں تیرے نا تو لٹوا چھوڑا مسلمانوں جڑا نبی وال ڈٹھے آسمان وال اللہ فرمائے میرا خلیل وال کیوں ڈٹھے آدھے مولا آخری گل کرنی ہے ہن ذرا جگر تے ہاتھ رکھی مسلمانوں میرے پاک نبی دے غلاموں اللہ دے نبی عرض کی تھی میرا اللہ جی میں قربانی پیا دینا قبلہ بھائی جان اللہ دا پاک نبی آدھے جی میں پتر پیا قربان کرے نا جی میں پیا دینا انہیں آج تک کہیں نہیں دیتی تے نہ قیامت تک کوئی دے سیا میری علماء فرمے دل جنا قیامت دی گل لئیے اللہ فرمے میرا خلیل روکوائے یا اللہ کیوں روکوائنا اللہ فرمائے میرا خلیل ماضی دیاں گلاں کار موجودہ دور دیاں گلاں کار اللہ فرمائے میرا خلیل گزریا دور دی گال کر منے نا موجودہ دور دی گال کر منے نا پر قیامت دی بات نہ کر یا اللہ کیوں نہ کر رہا رب العالمین فرمائے میرا خلیل قربانی تیری بھی عظیم ہے قربانی تیری بھی شان والی ہے قربانی تیری بھی مقام والی ہے امتحان تیرا بھی عظیم ہے پر جڑا میرا سونا محمد دنیا تے آسیا ولیار کو نواسا دے سا جندہ نہ حسین ہو سی مولا حسین کیا کرے سی اللہ فرمائے میرا خلیلہ حسین او جوان ہے جڑا کربلا دا میدان ہو سی تپ دیو ریگستان ہو سی پانی باندھو سیا جڑا حسین نبی دا نواسا حتہ تے جا کے لال کھڑا دیندہ ہو سی 18 سالہ دا جوان قربان پیا کریندہ ہو سی پیرا دے بادو کلم پیا کرویندہ ہو سی اللہ فرمائے میرا خلیل تو 17 سماؤں تے موجود ہو سے میں اتھوں دروازہ کھلوے سانچا یا تے کو کربل سڑوے سانچا بل اپنی قربانی بھی سامنے رکھے جا میرے حسین دی قربانی بھی سامنے رکھے تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری بڑی مہربانی میرے آقا دے غلاموں اللہ پاک تو تیرا دیو وے بڑا سونا سنے وے حق ادا کیتے وے ہن ذرا ذوق غور کرو کون حسین آئے جو بیٹھے ہو عظیم اجتماع گھر چھوڑ کے آئے بیٹھے ہو ذرا میں کو دسو تا صحیح حسین کو منے دے کی میں دیکھا تا صحیح مسلمانوں آئے بیٹھے ہو میں آدھا سادہ ایو نظری آئے جتنے آئے بیٹھے ہیں سارے دا ایمان ہے سادہ حسین امیر ہے سادہ حسین بولو سادہ حسین جڑا منے دے اچھی بول سادہ حسین نا سجے کبھے ویک کے جڑا منے دے ہے کچا کے بولے سادہ حسین امیر ہے سادہ حسین امیر ہے میں پڑھا پیا بلے شاہ دی نگری قصور دے اندر میں یہ نعرہ ماریا بھی سادہ حسین امیر ہے تے بعد دے اندر ایک بندہ میرے کو آ گیا قبلہ انہیں کہا کہانی صاحب میں کہ جی اگر تو ساتھ اے آکے جی حسین امیر ہے میں کہ سادہ ایمان ہے کہ دلیل میں کہ حسین دے نا کھننا لے غریب نہیں تھی سکتے حسین کی میں غریب ہو سکتا ہے اکے دلیل دے میں کہ پہلی دلیل تہی اے اکے کیڑی میں کہ پہلی دلیل ہے جدہ میں حسین دا ذکر شروع نہ کیتا ہے میں کہ میرے کل سینکل ہی کہنا ہے اللہ پاک نے کرم کیتے حسین دا نا چاہے اللہ کار عطا فرمائیے اگلا جملہ نوجوانوں انہیں آکھیا اے تہے دھکوسڑا پہ پکی دلیل دے کوئی پکا دعویٰ کی تھی پکی پیڑی دلیل میں کہ پکی پیڑی دلیل واسطے کوئی سفر کرنا پوسی اکے کتنا میں کہ 1000 سال اکے کیڑے پاسے میں کہ 1000 سال تے کو پچھاں جلنا پوسی
میں کہ 1000 سال تے کو پیچھا جلنا پوسی اکھے او کیوں میں کہ اگر چاہنے پکی دلیل نوجوانوں میں تارے عشق دی دفع کرنا چاہنا عقیدے دی مضبوطی سن میں کہ سادہ امام حسین امیر اکھے دلیل پکی میں کہ اج نہیں ملدی 1000 سال پیچھا جل اکھے میں جلدا تساں جلسو میں کہ میرے نال چلنا پوسی پیچھا عالم تخیل اکھے او کیویں میں کہ اگر چاہنے پکی دلیل کہ بلا میں کہ ول 1000 سال پیچھا سنیاں دا پیر چشتیاں دا پیر معین الدین دے قدم وچ جلنا پوسی سارے نہ بولو جڑے منے دے ولیاں نو او بولو میں کہ پچھا جلنا پوسی اکھے وقت مل وے سی میں کہ ضرور مل سی اکھے کیویں مل سی میں کہ 1000 سال پہلے سنیاں دا پیر چشتیاں دا پیر بولو تا صحیح ذرا تونسے والیاں دا پیر تونسے والیاں دا پیر پیر سیال دا پیر میں کہ اب قبلہ عالم دا پیر بابا فرید دا پیر توجہ ہے نا میں کہ پیر سفر کیتے چلدا چلدا اجمیر تو میں کہ میرا مرشد معین الدین اجمیری چلدا آئے کربلا نوجوانوں ہم تیار ہو جاؤ آئے کربلا پہنچے نا جنا کربلا آئے میرے حسین دے روضے تے اللہ نے اکھاں دو حجاب ہٹائیں میرے پیر دی نگاہ جو پئیے رب دی رحمت رب دی انوار نازل تھیندے پے ہن میں کہ میرے پیر دی اکھاں جو نیر لڑ پن اکھے او کیوں میں کہ میرے سنیاں دے پیر نے 1000 سال پہلے سانو عقیدہ دے چھوڑے انہاں فرمایا وہ سن گنو شاہ است حسین بادشاہ است حسین نہیں ہاتھ نہیں چکے میں دا وہ ہاتھ بھنید پوے جڑا حسین کو بادشاہ نہیں منے دا بڑا شاہ است حسین حد جا حسین دے ناتے شاہ است حسین بادشاہ است حسین میں کہ جڑا بادشاہ ہوئے وہ غریب نہیں ہو سکتا اگر میں نہیں پڑھتا بس ہی لین دے بات موک جانی ہے بس میں ترہ ذوق بڑھنے بولو سنیا دے پیرہ کے بادشاہ اور بھریڑی دے غیرت مند مسلمانوں نوجوانوں بزرگوں میں کوئی ایمان نہ لسو جڑا بادشاہ ہوئے وہ غریبوں دے جڑے تھکے بیٹھے پہیں سے رہا لاؤ چاہ جڑا بادشاہ ہوئے وہ غریب ہوں تو آدھے علاقے دا کوئی بندہ ہی تو چور پوے توجہ چلدا پہنچ ونے کیڑی جگہ تے موجودہ بادشاہ یا سابقہ بادشاہ انہاں دی بارگاہ دے اندر وزیر اعظم دی بارگاہ تے انہاں دے محلے وچ پہنچ ونے تو تھا من کیا کہ بھی گل سن تو سارے کولوں زیادہ غریب ہیں خیر نال واپس آسی بولو دلیل پیارے نہ غور کر فیصلہ کری میں گل کی تھی ایک بندہ ایک جگہ تو حقانی صاحب میں کہا کہ کیوں سانو مروینے میں کہ کیوں اکی ایڈے گیو سے جیسا ہوں تھمانی کیو کچھ آکھیا تھا ساری جان نہیں بچنی میں کہ والا عقیدہ سونا اگر آج دے بادشاہ دی دربار بن کے میں کہ تو آنکھیں کو غریب اتھا تیری جان نہیں بچ دی میرے حسین کو اگر غریب سجو تیرا ایمان نہیں بچدا بولو حسین امیر حسین منے دیو ایمیں نہیں میں ہوں چیک کرے نہ تو حسین کو منے دیو امیر محبت ابھی چیک تھی ویندی ہونے ایک بندہ آگے نہیں جی یزید کے پاس تخت تھا مال تھا دولت تھی اس لیے ہم یزید کو امیر کہتے ہیں حسین کو غریب کہتے ہیں میں کہ تو آدھا کوئی حسین ہوئے غریب سادہ حسین امیر ہے بولو چی آواز نال ہوں جملہ سن میں جملہ پڑھتا پیا میں کچھ جواب دیتے تین جواب تے میں چاہنا کہ جتنا ایڈا عظیم اجتماع بزرگ بیٹھے نوجوان جنہ دی ٹیکنیکل کوئی مجبوری یا بزرگ معذور انہاں کو تکلیف نہیں جنہ دے گوڑیاں چے طاقت سینے چ میرے مصطفیٰ دا پیار حسین دی سچی محبت یہ جملے تے اٹھی کے سبحان اللہ آکھیں انشاءاللہ میرا ایمان کربلا دا کاری تیرے تے راضی ہو جاسی بھریڑی علیہ جملہ سنو میں کہ سادہ ایمان اے نہیں جو حسین غریب اکے وقت یزید امیر نہیں میں کہ نہیں اکے دلیل ہوں میں پڑھا جملہ تیار ہو جاؤ اٹھی کے سبحان اللہ ضرور آکھیں میں کہ یزید چند دن دا راج کر گئے جملہ سن کے میں کہ یزید چند دن دا راج کر گئے یزید چند دن دا راج کر گئے یزید چند دن دا راج کر گئے غلط مسلط رواج کر گئے بابا جی بھائیو توجہ میں کہ یزید چند دن دا راج کر گئے غلط مسلط رواج کر گئے یزید چند دن دا راج کر گئے غلط مسلط رواج کر گئے میں کہ یزید کتے دی موت مر گئی حسین رب دا معراج کر گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر حسینیت علماء اہل سنت
میرا اللہ جڑا حسین دے نام تے کھڑا ہو کے میرا اللہ بولیا ہے یا اللہ اندا کھڑا ہونا قبول چا فرما، میرا اللہ دے سارے گناہ معاف چا فرما، یا اللہ انہاں دے رزق وچ برکت عطا فرما۔ ماشاءاللہ میں بڑا راضی ہوں تہاڈی محبت ہے، اللہ تہاڈی محبت نو سلامت رکھے۔ بڑے محبت والے ہو، اتنی دیر تو بیٹھے ہو لیکن وقت بھی تہاڈے چہرے تے تھکاوٹ دے آثار کوئی نہیں۔ ایک دفعہ واللہ اک واہ حسین، واللہ اک واہ حسین، سینے دا زور لا کے آکھ واہ حسین۔ بس ہون بول گھن وال بولے نہ بولے وال میں پڑھ سا ہون تے وال تو تیار ہو جا جڑے مقصد واسطے اللہ کرے تیرا مقصد پورا ہو جاوے۔ حضرات محترم میں حضرانہ حسین والے ہو سنو، بے چین لوگو چین گولو پھر کے سارا دارین گولو، قدم قدم تے یزید آگئے خدا دے بندے حسین گولو۔ ہون میں پڑھا میرے نال چل سو، بڑی مہربانی بڑی مہربانی، اٹھی کے بھاجو تو نہ ویسو، ذرا ایک دفعہ والا آکھو چا واہ حسین، ذرا ہاتھوں بلند کر کے گواہ بنا کے آکھو واہ حسین۔ کیمرے والے بھائی ذرا انہاں کو کیچ کر رہا کیڑا کیڑا ہاتھ چاہ کے حسین دے نام تے بلیندا بیٹھے نا، ذرا آکھو واہ حسین، آکھو واہ حسین، محبت اظہار کر سنی ہووندا واہ حسین، نہ مزہ نہیں آتا پہ سینے تے زور لا واہ حسین، ذرا آجا تھوڑا جا بھی زور لا کنجوسی نہ کر واہ حسین۔ اللہ اللہ امام الانبیاء دی ذات غلامو، کون حسین، کتنا شہنشاہ، کتنا امیر حسین، کتنا سخی حسین، کتنی سخاوت میرے حسین دی۔ آؤ مسلمانوں صدا کی دائے جائیں دین بلند کیتا تے او سونا نام حسین جے کو ہر فرقہ سلام کرے او دین ایمان حسین جیندہ ہر مذہب وچ شوق رہے او عشق دا جام حسین جا قرآن سنائے بھائیو سانگ یوتے او پیر امام حسین بڑی مہربانی میرے آقا دے غلام ہو آہوں ذرا غور کار میرے پاک امام مدینہ چھوڑے آئے مسلمانوں سیدنا امام علی مقام جرا مدینہ چھوڑ کے کربلا آئین کربلا دی سرزمین دے باتاں پرانی آئین کو نمیاں نہیں پر ذوق نما ہوں دی انداز نما ہوں دے میرے آقا دے غلاموں غور فرماؤ دو محرم الحرام کو علماء فرمے دے میرے پاک امام کربلا دی سرزمین تے قدم رکھیں کربلا دی زمین تے جرا میرا حسین آئے قبلہ کربلا دی زمین تے قدم دا رکھنا سواریاں رک گئیاں اکھاں نہیں چل دیاں میرے حسین فرمایا اتھائی خیمے لاؤ مسلمان ہون عاشقاں دی بار آدن کربلا دی زمین بولی سارے نہ بولو جڑے منے دے وے اوہے بولو کربلا دی زمین میرے حسین نال بولیے کیویں بولیے اور آگے غم والے لکھے کربلا دی زمین آدھیے آون والے آ تو کون فرمایا نہیں جان دی میں حسین وہ کیا کیڑا حسین فرمایا میں او حسین جندہ بابا ولیاں دا سردار انہیں آکیا کیڑا حسین فرمایا میں او حسین جندہ نانا نبیاں دا سردار انہیں آکیا کیڑا حسین فرمایا میں او حسین جندی اما جنہ دے عورتاں دی سردار کیڑا حسین فرمایا میں خود جنہ دے جوانہ دا سردار کربلا دی زمین دیئے وال اتھو ٹوروان واپس والوان دیرے نالا فرمایا کیوں انہیں کیا میں کربلا فرمایا اگر تو کربلا ہے میں حسین کربلا دی زمین دیئے حسین تو نہیں بھی جاندہ میں بڑا اوکھا جگہ مقام اوکھی جگہ فرمایا دستا صحیح کتنی اوکھی ہیں انہیں کیا حسین سن لائے میں او مقام جڑا نوح علیہ السلام دی قوم تے طوفان آیا پانی پہاڑا تو پیا گزر دا مسلمانوں آکھن لگی حسین میں او مقام کشتی چل دی رہ گئی ٹھیک ٹھاک جڑا کربلا دی جگہ تے آئی ایک دفعہ او بھی بھمر جب پھس گئی گھمر گھیریے میں او اوکھا مقام تو ٹوروان میں کربلا بڑے بڑے عاشق لنگ گئن
بڑے بڑے عاشق دعوے کریں دے پر اتھا کوئی دیر نہیں لایا مینوں کسے آباد نہیں کیتا تو بھی شہزادہ پردیسی ہے واپس والون میرا حسین مسکرا پہ فرمایا کربلا اوران میں اوران انہیں آکھیا حسین تو کون ہے میرے حسین جڑا جواب دیتے آکھو تا ہن میں پڑھا تے میں پڑھساں ول بدن کریں دارا ہمیں پورا سال قبلہ حبیب بھائی توجہ فرماؤ انتظامیہ میرے بزرگوں میرے علماء ہن فتوے نہیں لاونے گل عاشقانہ ہے توجہ پوری فرماؤ حسین دی محبت دل چ رکھ بھائے میرے مسلمانوں غور فرماؤ آپ نے فرمایا اے کربلا تو نہیں بھی جان دی اوران میں تو کون فرمایا اور ستا کر ہن جڑے ٹر گئے تے میں تاجر ہاں جنت دا ات نوری مہر تیار کرے ساں ہر رشتے دار دی رات دا وڈی دہوی دی زہر تونی میں کو موقع دے خدمت دا جدا ریت تیری وچ خون رلائم وال رنگ دیکھی قدرت بڑی مہربانی قبلہ بڑا ساتھ دیتے ہوئے اللہ راضی ہوئے بڑے ذوق والے لوگ توجہ فرما آج تقریر نہیں آج حاضری ہے مسلمانوں میرے آقا دے غلام ہو میرے پاک امام نیرے فرات خیمے لوائے علماء فرما دے نیرے فرات خیمے لاگ گئے میرے پاک امام دے خیمے لگن مسلمانوں وقت گزر دا گئے 7 محرم الحرام آگئے قبلہ یزیدی آگئے انہاں کے حسین اتو خیمے پاٹ فرمایا کیوں انہاں کے یا خیمے پٹ یا یزید دی بیعت کار میرے امام فرمائے ظالمو اگر میں یزید دی بیعت کرنی ہوندی میں نانے دا شہر نہ چھوڑا ہاں اگر یزید دی بیعت کرنی ہوندی میں اماں دا مدار نہ چھوڑا ہاں اگر یزید دی بیعت کرنی ہوندی میں مکہ نہ چھوڑا ہاں میں بد ارام نہ تروڑا ہاں انہاں کے ول خیمے پٹ جٹیل میدان اندر دور اللہ میرے پاؤں کی امام آواز دیتی غازی جی آقا حسین فرمایا خیمے پٹ اتھو جٹیال میدان چلا ہن بات عاشقاں دی توجہ الاشاق فرمیدن غازی میرے پاؤں کے امام دے قدم آج چومیں مسلمانوں اکھاں چنیر لوڑ پین میرے امام فرمائے غازی رو کیوں پیائے آدھے سونے حکم اجازت ہوئے تا میں ایک عرض کر رہا فرمایا بول آدھے سونے تسا مدینہ چھوڑے آئے میں کہ مدینہ نہیں چھڑنا تسا کے غازی چوپ میں چوپ رہ گیا مکے وچ آیا ہے حج دا موسم آئی لوگ حج کرن آندے پیان میں کہ حج تا کر گھنو تساں کے غازی چپ میں چپ رہ گیا کربلا دی زمین تے آیا ہے میں کھڈے مارن قبلہ خون دے فوارے نکلن فرمایا میں کہ اتھاں دیرے نہیں لاونے تساں کے غازی چپ میں چپ رہ گیا میرے امام فرمائے غازی تو آکھنا کیا چاہنے مکدی گل مکا مسلمانوں غازی قدم چوم کے جڑا جواب دیتے آنکھوں تا ہون پڑھا بڑی مہربانی قبلہ سونا میرے پاک غازی عرض کیتی آقا ایک کتال تیرے دی سازش ہے تے جڑا خیمیاں دا مضمون نہ کر شہباز کو بند پنجرے وچ ویسے اٹھ سردار سکونے ایک بار دے میں کو پرواد کران تیرے سا بدل ایسار قانون نہ تھی خاتون دی شام ویسی تے سجاد نہ روسی خونے قبلہ مہربانی بھائی جان میرے پاک امام فرمائے غازی میں جاندہ تو سب کچھ کر سکتا ہے مگر اسا لڑن نہیں آئے اسا دین بچاوان آیا ہے اسا اسلام بچاوان آیا ہے علاقے والے غور فرماؤ خیمے پٹیج گئے ٹیٹل میدان لگ گئے کیڑی کیڑی بات سنا ماں وقت گزر دا گیا دا محرم الحرام کو مسلمانوں میرے پاک حسین ہوں تجارت شروع
کیتی گئی، عرب نال تجارت شروع ہو گئی، کئی پاسو حضرت علی اکبر ورگا لال پیا ویندے، کئی پاسو جناب والا علی اصغر ورگا موتی پیا ویندائی، میرے آقا دے غلامو میرا حسین قربانیاں پیا دیندے، رب نال تجارت شروع ہے، مسلمان ہن واری آئیے وفا دے پے کر دی، وفا دے پے کر دی، علمبردار دی، جیندہ ناغا دی عباس لوگ آدن، آج میں صرف وفا پڑھن دی کوشش کرنی ہے، انشاءاللہ میں پڑھ ونیا تے اللہ کرے تو ساں سن ونو، علاقے والے بزرگوں جوانوں سنو، میرے آقا دے غلاموں، میرے پاک امام سید امام علی مقام اور حضرت غازی عباس، حضرت اون محمد رضی اللہ تعالی عنہم اجمعین، انہاں دویں شہزادیاں دے اللہ شان دفن کر کے جدا آپ خیام دے قبلہ قریب آئیں، خیمے بچو آواز پیان دی الاتش، اے کئی بڑے بالغ دی آواز نائی، اے معصوم بچیے نا بالغ جندہ نا حضرت پاک طیبہ طاہرہ سکینہ پاک سلام اللہ علیہا، میرے پاک حسین دی قبلہ شہادہ دیئے، آواز پیان دی الاتش الاتش قبلہ، جدہ غازی عباس آواز سنی، اندر تشریف لائے گئے، من کے ویکھے آئے بی بی دی نگاہ پئیے، ادھے چاچا غازی اج ایک گھوٹ پانی مل وننے ہاں، میرے اصغر دی جان بچ پوے ہاں، قبلہ ہن او آنکھ کو میں کیا آنکھاں جندے جو حسین دے نا دا آنسو نہ ہووے، او پتھر آنکھے او پتھر دلے جندے وچ حسین دی محبت نہ ہووے، لیکن میں دہدا بیٹھا اکثر اکھیں تو ہنجو جاری تھی گن، اللہ قبول فرماوے، قبلہ بھئی حبیب صاحب میری پاک سین جنا فرمین دیے چاچا ایک گھوٹ پانی مل بنیا، اج میرے اصغر دی جان بچ پویا، میں کو بھیرا ڈاٹھا پیارا ہے، میں نو اصغر ڈاٹھا پیارا ہے، لب خوشک ہو گئن ہونٹ سوک گئن، میرے پاک غازی دی آنکھیں تو نیر لڑ بن قبلہ، میں ایک کتاب دی اندر پڑھے می، میرے پاک غازی ایمیں سین دے سامنے بن بیٹھے، ایمیں جناب والا دو زانو ہو کے جیمیں شاگرد استاد دے سامنے آ باندے یا مرید پیر دے سامنے آ باندی قبلہ، ایمیں غازی سر جھکا کے ایمیں ادب نال بہ گئے، بی بی آدھی چاچا ویک ایک گھوٹ پانی تک تھوں لے آویں آ، میرے اصغر دی جان بچ پوے آ، میرے پاک غازی آدم بیٹی میں کیا کروں میری مجبوری ہے، چاچا تیری بھی مجبوری ہے، آج میری بھی مجبوری ہے، میرا ویر پیا تڑپ دائے، او نوجوانو غور کرو، میری پاک سینا دیے چاچا کوشش تا کرو، میرے پاک غازی آپ جناب والا رون لگن، بی بی آدھیے چاچا تو نہ رو، میں پانی نہ مگساں پر تیرا روون برداشت نمی کر سکدی، اے چاچا بس کر روون دی، غازی عباس دی چیخ نکل گئی، آپ نے متھا چمیا پیار کر کے فرمایا بیٹی میں مجبور ہوں، چاچا جان کیڑی مجبوری ہے، آنکھوں تا میں ہوں جڑا غازی جواب دیتے پڑھا، بڑی مہربانی قبلہ میرے پاک غازی فرمیندن بیٹی انہا آپیو کا بدھ پر بدھ کے تے چڑیاں تو مروے دے میں کو بند کر کے پابندیاں وچ بے وارث پائے صدویں دے ونیا کو نجاف دے والی کو میرا حوصلہ پائے عدم دے شبیر ہمشیر دوہائی رل کے میں تے صبر دے جال بچھے دے آپ فرمیدن اے میری معصومہ اے میری سین میرے تے پابندی جو ہے میں کیا کر رہا میری پاک سینہ دیے چاچا کوشش کر ہون جملہ سن مسلمانوں میرے پاک غازی فرمیدن بیٹی مہربانی کر وال انج کر اپنے ہاتھ نال مشکی دا چاہ میرے گال وچ پوا وال پانی جانے تے وال غازی جانے مسلمانوں معصوم آئی پیران دی محبت غالب آ گئی انہیں پانی دا مشکی دا قبلہ چاہ
لگاتے سی جا کے گل جڑا پاون لگیے خیمے دے دروازے تے میرا حسین قبلہ دیدا کھڑے فرمانے میری بیٹی جی بابا کیا پئی کرنی ہے ادیے بابا میرا ویر پیاسا پیا تڑپدا ہے پانی واسطے پئی بھیجنیا میرے امام فرمانے بیٹی خیال نال بھیجی نہ تیرا اصغر بچنا ہی نہ میرا غازی بچنا ہی ابا مینوں ویر پیارا ہے فرمایا جی میں تینوں اصغر پیارا ہے مینوں غازی بھی پیارا ہے مسلمانوں میرے آقا دے غلاموں میرے بزرگوں توجہ فرماؤ عاشقان رسول محب اہل بیت بیٹھے ہو توجہ میرے نبی دے دیوانے ہو آپ نے تیاری کیتی ہے میرے امام دے قدم چومن میرے آقا حسین فرمین غازی میں کو تیرے بڑے سہارے ہیں اے غازی میں کو چھوڑ کے پیاوے نے غازی آدھے سونا ہون میری مجبوری ہے مینوں اجازت دے میں آپے نہیں پیاویں دا مینوں بھیجن والی میری سائن ہے مسلمانوں میرے پاک امام اجازت دیتی ہے ہن غازی عباس کو جڑا روانہ کیتے تساں بھی جوان بیٹھے ہو بھیرا والے بیٹھے ہو میرا پاک غازی جڑا ٹرن لگاؤ سی توجہ میرے ول کر تو ایڈو ڈے نہ ویکھ میں جڑی چاہنا تیری عبادت ہو جاوے مسلمانوں میرے پاک حسین دا حوصلہ ویکھ کیویں جوان بھیرا گٹوریا ہو سی ہاتھ نال مسلمانوں کیویں ہاتھ نال روانہ کیتا ہو سی ایڈو غازی عباس چلے میرے پاک امام خیمے دے قریب دروازے دے قریب کھڑ کے غازی گویندا بیٹھے نے فرمانے غازی پہلے بن کے حجت مٹاویں انہاں کو تبلیغ کری متا کہیں دے دل تے اثر تھی ونجے جہنم دی بھاں تو بچ ونجے مسلمانوں غور کرو غازی عباس جڑا تیاری کیتی ہے چل پین قبلہ ہن عاشق نے انہاں دی روانگی بیان کیتی آکھو تا میں پڑھاں میں تہاڈی محبت نال پڑھنا ہے اپنی مرضی نال نہیں پڑھنا مسلمانوں غازی ترے آئے تے عشق دے لوگ آدن تھرا گئی دھرتی کربل دی تے جا کیتی پرواز اکابے ہوئے دیکھ کے ایندی جرات کو دیتے ہورا الیٹ نکاوے ون کئی کئی میل تے حقال دے وے اے شبیر دا دور نایابے تہوں وفا دے لوگ اے آدے رائے ایندہ چہرہ تکان سوابے مہربانی قبلہ میرے پاک غازی چلے من کے یزیدیاں دے سامنے گھوڑا روکے آئے ابن سعد دی غازی دے چہرے دے قبلہ نگاہ پئی میں حوالے دا ذمہ دار ہاں میں دکھا سکدا انج نہیں بیٹھا پڑدا متا کوئی فتوے بتا لاوے مسلمانوں میرے آقا دے غلاموں ابن سعد خیمے وچ اٹھے آئے باہر نکلے جڑا چہرہ ویکھیا سی جڑا کمب گیا ہے آدھے جلدی کرو یزیدیو خیمے پٹو میدان چھوڑو واپس نہ سونجو انہاں کے او کیوں انہاں کے تانوں نہیں پتہ اڈے ویکھو خود علی نجف والا میدان دے اندر آیا کھڑے وے مسلمانوں جڑا انہیں گل کیتی ہے شمر بےمان دوڑ کے آیا ہے اے بھی یاد رکھو مسلمانوں حضرت غازی عباس شمر دی سکی پھپھی دے بیٹے آن پر دیکھ ونڈ قسمت دی بات او اڈے آئی مسلمانوں اے نصیبہ دی بات ہوں دی برحال شمر دوڑ کے آیا ہے آدھے ابن سعد تینوں نہیں پتا اے نجف والا علی نیوی بلکہ ان دی شکل والا غازی عباس آیا کھڑائی مسلمانوں ابن سعد آگے آدھے غازی اپنی جوانی تے ترس کھا ہوڑ بھی سادے کو لاون پانی مل سی ایسو دولت مل سیا مالو دولت مل سیا اتھا حکومتہ مل سن گورنری مل سی سونا چاندی مل سی والا مسلمانوں غازی دے چہرے تے جلال آئے فرمایا بےمانا میں جاندہ تو عاشق رسول صحابی رسول حضرت سعد بن ابی وقاص دا بیٹا ہے او عاشق رسول ہے جے نبی دی خاطر کافران دے تیر ہتھاں تے جھلے ہن تو او ظالم ہے تو آل بیت اطہار تے تیر پیا چلوینا ہے میں ہون بھی تینوں دعوت دینا اکھاں تو پٹی ہٹا لالچ دی ہون بھی جول توبہ کر میرے حسین دے قدم چوم لے اللہ تینوں ہو دے کوثر دا مالک بناؤ چھڑے سیا پر مسلمانوں انہاں دے دل پتھر ہو چکے ہیں اکھاں تے غور جناب والا لالچ دیاں پٹیاں انہاں کا غازی اے نہیں ہو سکدا
آپ نے فرمایا والا رستہ چھوڑو میں پانی بھرنا ہے انہاں کے پانی بھی نہیں مل سکدا چہرے تے جلال ہے فرمایا اگر میرے تے پابندی نہ ہوندی میں دیکھا ہاں تیری جرت کیویں ہے انہاں کے کیڑی شے دی بندی تے تو ہے کون ہن غازی جڑا جواب دیتے آکھو تا میں پڑھا قبلہ توجہ ہوئے میرے آقا دے غلاموں فرمایا میں پتر ہاتے خود قادر تا تے تہوں لقب ملا جرار کائنات دے چاند جراراں وچ مینوں کر دے لوگ شمارے فرمایا مینوں پیو دے ورثے جرات ملی تہوں نامی علم بردارے جملہ سن فرمایا کر جلد زمین دی سرخ دیندا جے حکم دیندا سردارے اللہ اکبر میرے آقا دے غلامو انہاں کیا غازی پانی نہیں ملدا فرمایا میں ہن ویندا پیاں جندی جرات ہوئے رو کے میں فرات ون کے دکھاونے اگو اللہ جانے مسلمانوں میرے پاک غازی تیاری کی دی جیڑی بات میں سنیے یا پڑھیے قبلہ غازی کو کوئی ہتھیار کوئی نہ آئی آپ نے فرمایا گھوڑا ہن کوشش کر فرات پار جڑے گھوڑے تے میرا پاک غازی سوار توجہ میرے وال کر ہن جملہ سن نوجوانو جڑے گھوڑے تے میرا غازی سوار قبلہ گھوڑے دا جڑا رخ موڑے نے گھوڑے جناب والا دوڑن شروع کی تھی 4000 یزیدیاں دا لشکر سامنے آئے مسلمانوں غازی تلوار نہیں چلائی غازی نیزہ نہیں چلایا تیر نہیں چلائے بلکہ جڑے گھوڑے دے سوارن فرات تک ویندیاں ویندیاں اس گھوڑے نے اپنے پیرا نال 70-80 یزیدیاں نو فنار کر چھوڑے آئی ذرا سوچ جڑے گھوڑے تے غازی سوارے او ایڈی طاقت والا ہے ایڈی جرت والا ہے تے خود غازی کے دی جرت دا مالک ہو سی اجازت ملے ہاں دا غازی لڑے ہاں مسلمانوں مک گئی گال فقیر دی عبادت پوری ہو گئی نوجوانوں میرے پاک غازی گھوڑا نہر فرات جو پایا ہے پانی دمشقی دا بھرے آئے مسلمانوں بھر کے آپ نے منہ بند کیتا قبلہ انہوں مونڈے وچ پاتے جڑا مونڈے وچ پاتے نے اکلا دیے غازی ترائے بھارا تھی گن پیاسائیں ان پانی پی گھنیا موقع مل گئی آئی انہیں غازی قبلہ چلو بھرے آئے منہ دے نال آیا ہے مسلمانوں جڑا منہ نال آیا ہے عشق بولے غازی خیال کر وفا وچ فرق ونجنی بھائی جان اللہ تیری جوانی تے برکت عطا فرماوے بڑا غم میں حسین دا اوکھائے پڑھنا میں پڑھدا بیٹھا برداشت کر کے تساں سوندے بیٹھے ہو غور کر رو مسلمانوں غازی وفا وچ فرق ونجنی غازی پانی ساٹھ دیتے جو نبی دی آل پیاسی ہوئے حسین دا گھرانہ پیاسا ہوئے جنت دا سردار پیاسا ہوئے میں پانی پیما ایک وحدنی وفا سن سبق وفاواں دا میں درس دیو دی دیتی وینائی والی یاد رکھی پورا سال قبلہ غازی عباس وال فرمین اے گھوڑے ساجے تے پابندیاں ہیں تو جانواریں غیر مکلف ہے تو تا پانی پی گھنے قبلہ جڑا میرے غازی فرمایا ہے اے میرا وجدان گھوڑا بولے آؤ سی سارے نہ بولو جڑے منے دے وے اوہے بولو مسلمانوں گھوڑا بولے پیاؤ سی آکھیاؤ سی غازی ایہو جیاں گلہ قبلہ نہ کرو بے شک میں جانوراں میں گھوڑا ضروراں میں جانور ضروراں مگر بے غیرت کہنی بے ادب کہنی جو نبی دی آل پیاسی ہوئے نبی دیا شہزادیاں پیاسیاں ہوئے میں پانی پیواں میری بھی وفا وچ فرق آوے سی مسلمانوں وہ بھی انکار کیتے میں آکھاں چاہ وہ انہاں یزیدیاں کولوں تا وہ گھوڑا جانور بھی چنگا جڑا آل رسول دا ایڈا حیا کیتی کھڑائی قبلہ توجہ کر ہن غازی عباس حضرت غازی عباس واپس نکلن فرمانے گھوڑا کوشش کر
ہن خیمے تک پانی پچوا قبلہ جڑا غازی عباس چلن لگے ہن میرے وال دیکھی میں تینوں دسنا چاہنا میرے علماء اشاق فرمے دن غازی عباس پانی دا مشکی دا قبلہ ایویں ہاں نال لایا ہے جویں باپ بیٹے نو ہاں نال لئی کھڑا ہوندائی جویں پتر کو پیو ہاں نال لیندے غازی ایویں ہاں نال لایا ہے اڈو ایویں باواں بلائن بل انہوں زین تے رکھے سی اتے میرا غازی جھوک گیا ہے مسلمانوں حکم کیتے نے گھوڑا ہون ٹور اڈو گھوڑا چلن لگے اڈو میری سین ویکھے آئے معصومہ نے آدھیے اصغر تھوڑی دیر صبر کر ہون چاچا پانی لے کے ٹور پیائی غازی پانی لے کے آندھا پیائے نوجوانوں توجہ کرو اللہ تورے ہنجو قبول فرماوے قبلہ میرے پاک غازی چلن لگن شور مچ گئے جلدی کرو تیران دی بارش شروع کرو مسلمانوں ہن ایڈو تیر چلن کدے ایڈو تیر چلن میرے پاک غازی جھکن پانی دے مشکی کو وفا دینی سنیا ہو سیا کئی علماء تو کئی مقررین تو ذرا غور کر فیصلہ کر رہی جھکن غازی اتے جو تیر آیا ایڈو موڈھے چ لگے پانی محفوظ ایڈو کمر چ لگے پانی محفوظ ایڈو گردن چ لگے پانی محفوظ مسلمانوں ہاتھ چ لگے پانی محفوظ حضرت غازی عباس پانی بچیں دے رہ گن جان دے تیر جھلیں دے رہ گن کوشش ہی پانی گھن ونیا جڑا انہاں ڈٹھے تیران لی کوشش ناکام تھی گئی ہے قبلہ والغور کرو انہاں کیا جلدی کرو اندہ رستہ ڈکو روکو ورنہ اے پانی لے کے چلا گیا اگر انہاں پانی پی گی داول ایک یزیدی بھی زندہ نہ بچ سی مسلمانوں ہن ظالم نے دے تلواراں لے کے اگو ودھے نہیں اگر اجازت ہوندی ہتھیار ہویا میرا غازی دفاع کر رہا غازی دی کوشش ہی میں پانی پچواواں پانی بچاواں مسلمانوں قبلہ کاری صاحب جڑا غازی عباس چلن لگن ایک ظالم بے ایمان جڑا ادھ رستے چ پہنچن ایک ظالم بے ایمان دھوکا دے کے وار کیتے بازو کٹیٹ گئے مسلمانوں میں تو اگو جڑا پڑھنا چاہنا اللہ کرے میں پڑھ ونیا تو سن ونو میرے آقا دے غلاموں غور فرماؤ حسنین دا نانا راضی ہو جاوے میرا حسین راضی ہو جاوے میرے آقا دے غلاموں غازی عباس ساڈو تے راضی ہو جاوے میں پڑھدا بیٹھا غازی دی وفا او بھریڑی دے رہن والے غیرت مند مسلمانوں وادو کٹیٹ گیا میرے غازی بڑی بہادری نال اوندا تسمہ بے مونڈھے چ پاتے کوشش ہی پانی لے جاواں بے ظالم آ کے ولویر کیتے بیا بادو کٹیٹ گیا قبلہ میرے پاک غازی ہمت نہیں ہاری پانی دے مشکی دے دیاں تسمہ منہ چ پاتن کوشش ہوندی پانی لے جاواں ہن آپ در اندازہ لاو مسلمانوں غازی عباس گھوڑے تے سوار ہاتھ کوئی نہیں اتے جھکے ہوئے کوشش آئی پانی لے کے جاواں منظر ذہن چ رکھ پائے ول فیصلہ کر رہی اج تو سائیکل سیدھے خط نال نہ چلا سکے میرا پاک غازی جڑا گھوڑے تے سوار بازو کٹیٹ گن غازی دی کوشش آئی پانی لے کے جاواں لیکن میں دا 22,000 دا بھاویں دشمن آ سامنے انہاں جو ایو جے بھی ہن روندے بھی ودے آن تے آدھے ودے آن آکھو تا میں پڑھا آدھے ودے آن او جتا ملک وفادی حد مکدی تے تھیندا غازی دا آغازے منوا عرب دے سارے رستما تو ایڈا لڑن دا پیو وانگو نا دے بھاویں پر شہباز دے کٹ گئے ہاں بن پر دے کتی پروادے کہیں ملکہ جنات دی آدھی رائی ساری نسال دا غازی نادے قبلہ کاری صاحب ایڈا سکون نال کسے جگہ میں نہیں ویکھیا کہ کوئی سن دے ہوئن بڑے محبتہ نال اے جو جاتا کہ ٹھاٹھا ماردہ ہویا محب اہل بیت بیٹھے نبی دے عاشق ایڈے سکون نال سن دے پن حق ادا کیتنے ہون میں جملہ پڑھان لگئی غور کر مک جانی فقیر دی بات تیری عبادت پوری ہو جاونی ہے میرے نوجوانوں میرے بزرگوں ہن غازی عباس پہنچن لگن آدھے جب پہنچن خیمے دے نیڑے ہن انہاں کے خبر
خبردار غازی کو روکو. ایک ظالم بیمان دوڑ کے آیا ہے میرا حسین ویر کو آندھا دیدہ کھڑا بھی. ایک ظالم بیمان آ کے انہیں کوئی چیز آپ دے سر مبارک ماری ہے. خون دا فوارا نکلے میرے غازی دا حلاوائے بادو تہن کہنا کیویں پکڑے ہاں دین کو. مسلمانوں ایویں حل گیا دین تو زمین تے آوان لگے. مشکی دا ظاہر تھے ظالمہ نے تیر مارن پانی لڑ گیا ہے. غازی دین تو زمین تے آوان لگے رو پہ نواز رہتی آقا حسین آؤ ہن میں کو سنبھالو. میرے پاک غازی دی آنکھاں تے بھی خون آگے قبلہ. ہن جناب ظالم نے وار کیتا سر پھٹ گیا خون دے فوارے. میرا پاک حسین دوڑ گیا پانی لڑ گیا ریت اندر. نوجوانو میرے پاک نبی دے غلام میرا حسین دوڑ کے آیا ہے. آگے غازی دا قبلہ سر چاہتے سی جا کے گود وچ رکھے سی. میرے پاک غازی آدن آقا حسین انج کرو میرا اکھی تا ذرا صاف کرو. غازی او کیوں آدھے سونے میں دیکھنا چاہنا ہوں بھیرا دی لاش تے بھیرا کیویں آندے. بھیرا دے لاش تے بھیرا کیویں ٹر کے آندے میں دیکھنا چاہنا. بڑی مہربانی قبلہ میرے پاک حسین دی آنکھاں وچ آنسو ہیں ایویں آپ نے اپنے ہتھاں نال اکھی صاف کیتے نہیں. قبلہ میں کیویں پڑھاں غور کر صرف تیری محبت نال پڑھن دی کوشش کیا کرے نہیں. میرے پاک غازی جڑا اکھاں تو خون صاف ہویا ہے. اے ویکھیا حسین دا چہرہ اکھاں چوں نیر لڑ پین. جملہ سن ہن میں پڑھدا پی آئی. میرے حسین فرمیندے نا غازی جی آقا موت دے ڈر کولو پیا رونا ہے. آدھے سونا موت دا ڈر کہیں اے تا میری ایک جان ہے. رب ہزار دے میں تورے قدماں تو قربان کر چھوڑا. فرمایا روندا کیوں پے؟ آدھے سونا روندا ہی واسطے پیاں میں سچیندا پیاں کا حسین اج میں زین تو زمین تے آیا میرا سر چاون والے تسا موجود ہو. میں دیدا پیاں جدا تسا زین تو زمین تے آسو تورا سر چاون والا کوئی نہ ہو سی. میں او کو دکھ کھا دی ویندے. میرے پاک امام غازی دا متھا چومے. میرے امام فرمائے غازی ہن میری آخری ایک گل تا من جا. جی آقا حسین حکم فرماؤ. توجہ ہن یہ جملہ اللہ واسطے توجہ نال سنا ہے. قبلہ میرے پاک امام فرمیندے غازی میں ساری زندگی سکدا رہ گیا. کدی غازی میں کو بھیرا سدیا کدی غازی میں کو ویر سدیا. میں حسرت دل وچ رکھی اج آخری ویلا ہے ایک واری میں کو بھیرا سد چا میری حسرت پوری کر چا. مسلمانوں غازی آدھے سونا میں نہیں سد سکدا. فرمایا غازی گال سن تو بھی علی دا لال ہے میں بھی علی دا لال ہاں. تیرے رگاں چ علی دا خون ہے میرے رگاں چ علی دا خون ہے. تو علی دا پتر ہے میں بھی علی دا پتر. ول کیوں نہیں سدیندا؟ ہن جڑا غازی جواب دیتے آکھو تا میں پڑھاں قبلہ. میرے اے جملہ بڑا قیمتی ذرا جگہ تے ہاتھ رکھ بھیراں والے بیٹھے ہو نوجوان بیٹھے ہو. ہن جملہ سن میرے پاک غازی ادب نالا دنا کا بے شک میں پتر علی دا تے تو پتر رسول اللہ دا. میں تھن پیتی تیری بہنی دی تے کھیر پیتا دھرا دا. آدھے آقا تے کو ویر سدے تا حسن سدے میں نوکر جمادی اولاد ایویں کر کے آد وفاواں دا کیویں بوڑا نام وفا دا. آدھے آقا میری وفا وچ فرق آونائی. مسلمانوں میں کیویں پڑھا؟ میرے پاک غازی دی روح پروار کر گئی. میں علماء کول سنے دوری ویتا کئی آدن میرے فرات لاش رہ گئی. کئی آدن میرا حسین چاہ کے خیمے وچ آئے. میرا خیمے اندر حسین ویر دی لاش چاہ کے آئے. ایویں آگے زمین تے لٹائے نے. میری پاک
پاک سین ہولے ہولے ٹردی میرے پاک غازی دے نیڑے آ بیٹھیے ویر دے چہرے تے نگاہ پئیے مسلمانوں بی بی دی آنکھیں تو نیر لڑ پین جڑا رو پئیے میرا امام آئے بھیڑ دے سر تے قبلہ ہاتھ رکھے جڑا ہاتھ رکھے فرمایا بی بی غازی ڈاڈھا پیارا غازی ڈاڈھا پیارا ہوئی ویرا ویر ڈاڈھے پیارے ہوں دن پر میں سچیں دی بیٹھیاں میں جڑا مدینہ ہوں دائی عید آویا عید دی دمہار آویا برات آمینا غازی عید لے کے آوے ہوں سارے گھر وچ خوش تھی وہاں میرا ویر آویا عید لے کے وڈے مار ہونن بھیڑی کو بھیراواں دے تجربہ کر گھنائے بی بی آدھی اے آقا میں سچیں دی بیٹھیاں عیدہ ہوئے آسی براتا ہوئے آسن ہر بھیڑ کو بھیرا عید دیون ویسی پر میرا غازی نہ ہو سی سکو عیدہ کان دے سی مسلمانوں علاقے والے ہو ان تجربہ کر گھنا ہے یا کیتی ودے ہو سو اوہ بھیڑ بھامیں شادی شدہ ہوئے بھامیں غیر شادی شدہ ہوئے بھامیں وڈی ہوئے بھامیں چھوٹی ہوئے وہ انتظاروں دیئی جنا عید دی دیوہار آوے بھین انتظار کریں دیئی جو انہیں بھیرا عید پڑھ کے آسی آگے سارو تے ہاتھ رکھے سی ساکو عیداں دے سی مٹھیاں مٹھیاں گلہ کرے سی پر پچھو انہاں بھینی کولو جنہ دے ویر نہ ہوئے او عیداں کینے منے دیں انہاں بھینی کولو پوچھ جنہ دے ویر اچانک نکھڑ بنن او بھین عید دے کپڑے کینے پین دیئی اگر پوچھ او بھین کولو جندے گھر اچانک ویر دی لاش آوے او کیویں عیداں منن یا پوچھ اون دے کولو جندے سامنے ظالم تیرا نال چٹے دے رہن او بی بی کیویں عید منن دی او سی ایواں تے مشہور زمانہ میں جملہ پڑھدا ہونا بھئی سال دے بعد جو عید آندی تے بائے بھیڑی تاگ تنگے دل قسمت والیاں بھیڑی کو آویران عیداں دے دل او جنا بھیڑی دے امر ویر ویندے او تا رو دیاں امار نبھے دل میں پوچھدا انہاں بھیڑی تو او کیویں عید کرے دل بھائی میں بڑی مہربانی حق ادا کیتے وے بڑا سونا سن رہے مسلمانوں میرے پاک امام ایڈے لال قربان کیتے پر یاد رکھ غازی جان دے چھوڑیے وفا وچ فرق نہیں سی آون دیتا قیامت تک میرے غازی دی وفا دنیا یاد کرے سی کیونکہ مسلمانوں قدر پوچھ غازی دی حسین کولو کہ شالا ٹوٹن نہ مان بھیراواں دے تے مکویں دی ساری آسے اوے پتر نہ میں دنیا تے ہو بیندے وقت بھی پاسے تے شبیر کو اپنی عظمت دا ہویا اوے لے احساس جدہ یہارویں ذرب تے شمر نے پوچھیا تیرا کن گیا ویر عباس اللہ فرمائے دے جبریل اعلان کر اشترا من المؤمنین اللہ فرمائے دے میں مومنوں تجارت کرنی ہے حضرات محترم اللہ پاک میں نے تاری حاضری قبول فرمائے تاری اکھاں دا غسل ہو گیا اللہ تاری آنسوں دا صدقہ میری بخشش فرماوے اللہ پاک تاری میری حاضری قبول فرمائے جنہاں دوستوں نے محفل سونی بنائیے اللہ انہاں دی اس محبت نو قبول فرمائے میں بڑا راضیاں انتظامیہ تے تاری تے اتنی محبت حق اج تک میں کوئی علاقے لاغ المبین ہوں جی میں اگاں پروگرام ہو سی انشاءاللہ